جیڑا بھی سانے سواب کی محفل دے وچ آیا وے اللہ جیڑا بھی تیرے محبوب کا ذکر کرے جیڑا بھی کلمہ طیبہ پڑھتا پیا وے اے دنیا والیو میں تے تسے تے بیٹھ گئے اللہ وعدہ شریف کی صفات بیان کرنیاں نے اللہ دا ذکر کرنا وے مدینے والے مصطفیٰ کی ذات تے درود پاک پڑھنا وے رب کعبہ دی قسم ہے اور میں تے تساں ایتھے بیٹھ کے پڑھدیا جانا وے اللہ رب العالمین نے ایدہ ثواب مہین پہنچایا جانا وے اس لیے دنال پڑھنا وے مدینے والے مصطفیٰ کی کسی ماں کا مفہوم ہے علماء کرام تشریف فرمانے میں لمبی چوڑی تمہید دے وچ نہیں گیا میں بلا تخیر اپنی گفتگو شروع کر لگا اللہ نے محبوب نے فرمایا ہے اوے دنیا والیو بندہ دنیا وچ رہ کے جیڑا کام کردیاں زندہ وے جیڑا کام کردیاں زندہ وے جیڑا کام کردیاں زندہ وے بندہ اسی حالت دے وچ مرے گا اسی حالت دے وچ قیامت والے دن اٹھایا جائے گا حضرات میں سارے نظامت فکر دے کے جا رہا ہوں اللہ دی قسم ہے نبی کی غلامی نہ پٹا کل وچ پا کے مدینے والے مصطفیٰ نال پیار کریے جب مراں گے نبی پاک دی جناب دیدار بھی ہو جائے گا حضرات کلمہ بھی جاری ہو جائے گا نال قیامت والے دن سرکار دے جھنڈے دے سائے دے تلے جگہ بھی مل جائے گی تے سارے نے اس نیت دے نال زندگی بسر کرنی ہے جدوں بھی حضور دا ذکر دی واری آئے بندے جو شرمانا نہیں چاہیے جدوں بھی نبی پاک دا نام لیا جائے نبی پاک دی ذات درود پڑھدیاں نہیں شرمانا چاہیے شرمانا بندے نوں اودوں چاہیے جدوں بندہ کوئی غلط کام کردا ہے جدوں بندہ کسے غلط محفل وچ جاندا ہے جدوں بندہ تھانے کچہریاں وچ جا کے جھوٹیاں گواہیاں دیندا ہے اوے دنیا والیو اللہ نے مینوں تے تینوں 4 روزہ زندگی دی حضرات اللہ دا قرآن کہہ رہا ہے بسم اللہ الرحمن الرحیم کل من علینا فان اللہ دا قرآن کہہ رہا ہے ہر چیز نے بنایا جانا ہے اوے دنیا والے ہو ساری چیزیں نے ختم ہو جانا ہے جڑے بڑے بڑے پہاڑ پہ ویندے ہو جنہاں پہاڑاں نے قیامت والے دن روح دی طرح اڑدیاں پھرنا وے آسماناں دے جڑے ستارے نے انہاں ستاریاں نے بارش دے قطرے دی طرح زمین تے ڈگ جانا وے انہاں قطرے دی طرح جناب اللہ زمین تے ڈگنا وے آپس وچ ٹکرا کے ریزہ ریزہ ہو جانا وے حضرات مینوں تے تینوں پتہ ہے وے مرنا وے لیکن مرنا تے کوئی نہیں چاہندا اسی دے پھر یہی کہنے آ کہ جدوں مراں تے سونیا آ جانی سونا مکڑا امام الانبیاء سید الانبیاء احمد مصطفیٰ حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی بلند بارگاہ کے اندر ہدیہ درود و سلام کے نذرانے پیش کرنے کے بعد نہایت ہی واجب القدر واجب الاحترام عظیم بزرگوں دوستو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ عزیزان گرامی میں اور تسی سارے باپ مثال ثواب دی محفل دے وچ حاضر ہاں بس ایک ہی گل سنا کے تے میں اجازت چاہنی ہے میں اور تسی سارے باپ مثال ثواب دی محفل دے وچ بیٹھے نے ہاں بھائی محمد عمران صاحب بھائی محمد عثمان صاحب و برادران انہاں دی والدہ محترمہ دار فنا تو دار بقا دی طرف کوچ کر گئیاں نے یہ 4 روزہ زندگی ہے اللہ تبارک و تعالی دی ذات مائی صاحبانو جنت الفردوس دے وچ اعلی مقام عطا فرمائے حضرات یہ دنیا ایک میلہ وے ہر بندے نے دنیا دے تو جانا وے اللہ تبارک و تعالی نے مینوں تے تانوں بڑیاں نعمتاں دے نال نوازیا دا وے بندہ اگر شکر ادا کرنا چاہے تے اللہ دی نعمتاں دا نہ شکر کر سکدا وے تے نہ
نہیں انہاں نعمتاں نوں شمار کر سکدا وے عزیزاں نے گرامی انہاں نعمتاں دے وچوں سب تو وڈی جڑی نعمت ہے او ماں تے پیو دی ذات ہے جنہاں دے کول موجود نے خدا را اپنے ماں تے پیو دی عزت کریا کرو ماں تے پیو دی کی کرنی ہے اوے ماں تے پیو دے پتر نہ بنیا جی ماں دے پیو دے نوکر بن کے زندگی بسر کریا جی خدا دی عزت و جلال دی قسم ہے جیڑا بندہ ماں دے پیو دا نوکر بن جاندا ہے نا اللہ دنیا دے لوگاں نوں اس بندے دے سامنے آ کے جھکا چھڑدا جی اگر تو چودھری ہے تے ماں دے سامنے چودھری بن کے نہیں جانا اگر تو بڑا بڑا قاری ہے تیرے جی قرات کوئی نہیں کردا بھی تے ماں دے سامنے قاری بن کے نہیں جانا بھی اگر تو بڑا بڑا وکیل ہے تھانے کچہریاں دے وچ تیری توتی بولدی ہے تیرے جا کیس کوئی نہیں لڑدا بھی تیرے جی بحث کوئی نہیں کردا بھی ججاں دے سامنے اللہ دی عزت دی قسم ماں دے سامنے کدی وکیل بن کے نہ جاویں حضرات ماں دے سامنے جدوں بھی جانا وے تے نوکر بن کے جانا وے ماں دے سامنے کی بن کے جانا ہے میرے کوئی ٹائم بڑا مختصر ہے میں جلدی دے نال تھوڑے وقت وچ زیادہ گلاں کرنا چاہنا اگر پیراں دے ہاتھ چومدیاں شرم نہیں آندی تے ماں دے پیو دے ہاتھ چومدیاں بھی بندے نوں شرم نہیں آنی چاہیے جے سمجھ آوے تے سارے بولو سبحان اللہ ایک باری اور اونچی آواز نال بولو سارے سبحان اللہ عزیزاں نے گرامی دنیا دے اندر تینوں چودھری صاحب کہن والے بڑے لب جانے گے تینوں گجر صاحب خزانہ صاحب رانا صاحب کہن والے بڑے لب جان گے علامہ صاحب پروفیسر صاحب کہن والے بڑے لب جانے گے خدا دی عزت و جلال دی قسم ہے اوے ماں مر گئی تے تینوں پتر کہہ کے بلان والا کوئی نہیں لبنا گیا تے نالے در سب تو بڑی گل اے اے جیڑی 4 روزہ زندگی ہے نا زندگی دے وچ یار بندے نوں ڈھیر لبدے نے بندہ یار تیرے کول پیسہ نہیں سارے لوگ تیرے یار نے محبت بڑے کریں گے تیرے نال لیکن کتے نہ کتے مفاد یاریاں دی لالچ دی یاریاں نے اللہ دی عزت دی قسم ہے میں محفل دے پنڈال دے وچ بیٹھ کے میں قسم کھا کے گل کر رہا ہوں ماں تے باپ دی جڑی محبت ہوندی ہے اے ہر لالچ تو پاک ہے ہر مفاد تو پاک ہے اللہ نے انہاں دی محبت پیدا ہی کوئی نہیں کیتی دنیا دے اندر بھائی اگر پیو 16ویں سکیل دا افسر ہوے نا تے پیو اپنی زندگی دی جمع پونجی خرچ کر کے تو چاہندا ہے کہ میرا پتر میرے نالوں اعلی پوسٹ دے جا کے براجمان ہوے محبت نال سارے بولو سبحان اللہ آؤ جی جانے گرامی میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام دے غلام اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے جڑا بندہ ماں دے چہرے دی زیارت کردا ہے اللہ تبارک و تعالی نو مقبول اجر دا ثواب عطا فرماتا ہے اے لوگو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک ہے جڑا بندہ بھی ماں دے چہرے ول ویندا ہے اللہ نو مقبول اجر دا ثواب عطا فرماتا ہے صحابہ کرام نے عرض کی سونیا اے بدوا دے مکڑے والیاں بلیل دی زلفاں والیاں علم نشرا دے سینے والیاں اے مکے والیاں نال سونے سونے مدینے والیاں حضور دی بارگاہ دے اندر آئے نے آگے کی دی لجپالا اس ارشاد فرمایا کہ جڑا بندہ ماں دے چہرے ول ویندا ہے اللہ نو مقبول اجر دا ثواب عطا فرماتا ہے حضور نے ارشاد فرمایا کہ ہاں ہاں جڑا بندہ بھی ماں دے چہرے ول ویندا ہے اللہ نو مقبول اجر دا ثواب عطا فرماتا ہے تے یاراں نے عرض کیتی لجپالا اگر بندہ روزانہ 100 مرتبہ ویکھے تے کیا اللہ نو 100 مقبول اجر دا ثواب عطا فرماتا ہے مدینے والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حضور نے اپنے لب کھولے میٹھے میٹھے فرمایا وے ہاں اے میرے صحابہ اگر بندہ روزانہ 100 مرتبہ ایمان دی نگاہاں دے نال اپنی ماں دی زیارت کردا وے اللہ دی 100 مقبول اجر دا ثواب عطا فرماتا وے اے لوگو اے ماں جڑی ماں جناب میرا زندگی دے اندر اپنے وقت گوال گئے اپنی اولاداں دی پرورش کر دی انہاں نوں پال دی جوان کر دی اے لوگو لوگی اج کہندے نے قاری صاحب میری ماں نوں گل کردیاں پتہ نہیں چلدا میرے بابے نوں گل کرن لگیا پتہ کوئی نہیں چلدا میں آکھیا نا نا شرم کریا کر ماں دے پیو دے سامنے اپنی زبان نہ کھولیا کر کیونکہ اللہ قرآن فرمایا وے اللہ دا قرآن کہندا وے بسم اللہ الرحمن الرحیم سرزمین کے رہنے والے ہو
کرنی ہے انہاں دے نال میٹھے لہجے دے وچ گفتگو کرنی ہے اللہ دا قرآن کہہ رہا ہے انہاں دے سامنے اف بھی نہیں کرنا اے سجنا اج تو پیو دے سامنے گلاں بڑیاں کرنا وے چار پیسے کما لے نے پیو دے سامنے نواب بن کے کھڑا ہونا وے چار ٹکے کما لے نے پیو دے کول حساب مانگا پھرنا وے کہنا بابا تینوں اجے پچھلے مہینے پیسے بھیجے سڑ کتے چھڈے نہیں او سجنا نا اج تیرا باپ زندہ وے ماں دی قدر کرنی ہے ماں زندگی دے ماں دا حیا کرنا ہے ہاں میرے مدینے والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مقامی دعا دے تشریف لے آئے نے حضور اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم رون لگ پے نے صحابہ نے عرض کی سونیاں اے تو خان مکنے والیاں بلے یہ دلفا والے لمشنا تے سینے والیاں اے سونیاں دونوں جہاناں دے تسی مالک ہو اللہ نے دونوں جہاناں دا بادشاہ بنایا جے تہاڈے رون دی وجہ کی ہے اللہ دے نبی نے فرمایا وے اے میرے یارو ہمیشہ بات چڑھ کے ٹر گئی اج میرے ماں دی یاد آ رہی ہے اے سجنا اج دے چٹیاں داڑیاں والے بابے نوں روندیاں ویکھیا وے میرے بابے کہندے نے ماری صاحب اللہ نے بڑا دیتا وے اج ساڈے پتر بھی بیرونی ملکاں دے اندر ٹر گئے نے اج ساڈے کول مال دا بھی جناب دا کثیر مال ہے اللہ نے ساری جائیداد بھی بڑی دتی ہے اللہ نے سانو دولت بھی بڑی دتی ہے بیلنس بھی ساڈے کول موجود ہے اچھیاں گڈیاں تے کاراں دے مالک بن گیا کاری صاحب اج ساڈے ماں دے پیو کوئی نہیں کاش اج ساڈی ماں زندہ ہوندی اسی اج دی عمرے کروا کے لے کے آوندے اے سجنا پوچھ انہاں دے کولوں جنہاں دیاں ماواں دنیا دے ٹر گئیاں نے پوچھ انہاں دے کولوں جنہاں دے بیڑے سنے ہو گئے نے ماں دی مٹڑی بولی سیاں پھار دیے اگر بندہ چاہتا ہے میرے جو خدا کی ذات راضی ہو جائے بندے نے ایک نسخہ دکھاوے اللہ کے نبی نے فرمایا ہے کسی اپنے ماں کے باپ کو راضی کرنا عرش والا خدا بھی راضی ہے مدینے والا مصطفیٰ بھی راضی ہے رات میں اختتام کی طرف آ گیا ہوں جنہ دیا ماما زندہ نے خدا اپنی ماما کی عزت کریں کرو اج جدوں ماما بہت ہو جاندیاں نے بھرا بھرا بندے وچ دور دور ہو جاندے نے جو ٹر گئی قمریاں رشتہ ہوندہ میں نا ماں تے باپ دا یہ دا نعمل بدل کوئی نہیں یار بندے دا ناراض ہو جائے بندہ یار اور بنا دینا اور منہ مننے بڑے یار بن جاندے جی اور کوئی یار ناراض ہو جائے بندے دے یار ڈھیر بن جاندے نے ہر رشتہ بندے نوں لگ جاندا وے لیکن ماں تے باپ دا نعمل بدل کوئی نہیں ہے انہاں دی جگہ کوئی نہیں لے
سکتا بھی دنیا کے اندر تے جنہاں دے یاد جا رہے ہیں بابے نو بندہ کہندا بابا تینوں گل کرنا پتہ چلدا وے مدینے والے مصطفیٰ نے فرمایا وے چار حق نے پیو دے جس بندے نے انہاں چار حقاں نو ادا کیتا سرکار فرمایا میں انہوں باہ پھڑ کے جنت دے وچ لے کے جاواں گا تو ماں دی بڑی شان ہے تے پیو ماں دا بھی حق ہے تے اولاد دا بھی حق ہے مجازی ربی حیثیت رکھدا باپ فرمایا کہ چار حق نے پیو دے پہلا کہ پیو دے اگے نہیں کرنا دوسرا کہے کہ پیو دی بہن تو پہلا تھلے نہیں بہنا بھی اگر پیو کی سمے پر چالی پتر بیٹھے گا پیو دے اگے کھڑا ہو جائے تیسرا پیو دا کیا پیو دا نام لے کے آواز نہیں مارنی پیو دا نام لے کے آواز نہیں مارنی چوتھا کہ سرکار فرمایا پیو نو گالی نہیں دینی یا رسول اللہ بھی بندہ مومن ہے جڑا پیو نو گالیاں دے فرمایا فلا تستسب ولا ہو یا رسول اللہ کا مطلب کی ہے فرمایا اگر تو چاہنا ہے کہ اللہ تینوں جنت عطا فرماوے تو کسی دے پیو نو گالی نہیں کڈنی کوئی جواب ہے تیرے پیو نو گالی نہیں کڈے گا تو اگر کسی دے پیو نو گالی کڈے گا کوئی تیرے پیو نو گال کڈے گا نا جواب وچ تے سمجھی تو کسی دے پیو نو نہیں گال کڈی تو اپنے پیو نو گال کڈی ہے کہ ماں دے باپ دی اللہ نے مقام رکھا رہے فرمایا اگر ماں مر جائے تے ماں دی جڑیاں سہیلیاں نے انہاں دا ادب کری او پیو مر جائے نا تے پیو دے جڑے یار دوست نے انہاں دا ادب احترام کری اللہ تینوں پیو تے ماں دی عزت کرن جنہ ثواب عطا فرمائے گا تے پھر جنہاں دے باپ دنیا دے تو ٹر گئے نے پھر بندہ گلی گلی کہندا ہے ہم رہ گئے تنہا بابا ایک بار تو لوٹ گیا بابا ہم رہ گئے تنہا بابا ایک بار تو لوٹ گیا بابا ہے عید کا دن گھر آ بابا ایک بار تو لوٹ گیا بابا سجنا جنہاں دے پیو مر گئے نے کچھ نہ کوئی یتیم دے دکھ دی میرے یتیم جدوں میرے ماں کو پوچھدے نے پاپے نے کدوں آنا وے کی شبراتی دا دیاڑا وے لوگی اپنے گھراں نوں آندے نے یتیم ماں نوں آ کے پوچھدے نے لوگی فلانے دا پیو بھی آ گیا فلاں دا باپ بھی آ گیا وے اے ماں ساڈے پیو نے کدوں آنا وے آ جائیں گے ماں کہتی ہے سجنا یاراں بھی تیرے ویڑے آنا وے برادری والیاں بھی تیرے ویڑے آنا وے بہناں بھراواں بھی تیرے ویڑے آنا وے جدوں ماں تے پیو مر گیا تیرا بیڑا سننا ہو جانا وے کہ شاید نے کہا میں گل ختم کر دیتی ہے جب آپ روز نکلے تھے اب عید تھے کوئی آیا نہیں کوئی آیا بابا ایک بار تو لوٹ گیا بابا ہم رہ گئے تنہا بابا ایک بار تو لوٹ گیا بابا کوئی بن گیا رونق مکھیاں دی کوئی چھڈ کے شیش محل چلیا کوئی پلیا ناس تے نخریاں وچ کوئی گرم ریت دے تل چلیا کوئی بھول گیا مقصد آون دا کوئی کر کے مقصد ال چلیا غلام فریدا یہ ہر کوئی مسافر ہے کوئی اج چلیا کوئی کل چلیا مما علینا تسی سارے اپنی زباناں دے اوتے بھائی محمد عمران صاحب انہاں دی والدہ محترمہ دی دعا دی نیت لے کے بیٹھے ہو تے پتہ نہیں کدا قبول ہو جانا ہے تے اللہ نے سارے دی بخشش فرما چھڑنی ہے جنوں اللہ نے زبان دیتی ہے اس واسطے وے ذکر خدا تے ذکر مصطفیٰ وچ بولے انہوں میری دعوت ہے ذہن دے اندر گنبد خضرا دا تصور رکھو تے دائیں بائیں جانب نہ ویکھو سرکار دے مدینے وال ویکھ کے تے محبت دے نال سارے پڑھو الصلاۃ والسلام علیک یا
سارے پڑھو الصلاۃ والسلام علیکہ یا افضل ذکر ہے میں اس واسطے پڑھا رہا ہوں کہ تھوڑی تھوڑی بھی سمجھ چلے مینوں بھی پتا چلے تے تساں سارے نے پڑھنا وے اللہ کرے اسی سارے اتنے بہ کے پڑھ رہے ہیں اللہ مرن لگیا بھی ساری زبان دے کلمہ طیبہ جاری فرما دے ایں تے سرکار مدینہ دی زیارت نصیب ہو جائے محبت دے نال سارے نے پڑھنا وے دھیمے دھیمے لہجے دے وچ پڑھو سارے خاموش کسی نے نہیں رہنا وے یا سارے نہیں پڑھتے پہ سارے میرے نال پڑھ لا